بے حد و بے حساب ان گنت بے شمار لا تعداد ریت دے ذریاں نالوں ود کے درختاں دے پتیاں نالوں ود کے سمندراں دے پانی دے قطریاں نالوں ود کے درود پاک سرکار دی بارگاہ چ ہدیہ نذرانہ پیش کرن تو بعد اللہ دا شکر ہے اللہ پاک نے سانو اس عظیم جماعت وچ رکھیا ہے جڑی اللہ دے ولیاں دے نال محبت کرن والی جماعت ہے، اللہ دے ولیاں نال پیار کرن والی جماعت ہے۔ میں پہلے بھی دسیا ہے کہ اج اساں اللہ دے بڑے پیارے دوست فخر السادات سید السادات قطب الاقطاب غوث الاغیاث حضرت سید پیر عبد القادر جیلانی رحمہ اللہ تعالی آپ دا ذکر پاک کرن دی سعادت حاصل کرنی ہے۔ رب کریم حق بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ پاک انہاں ولیاں دی محبت وچ ہی سانو ایتھے رکھے، قبر وچ بھی انہاں دی محبت چ جائیے تے حشر دے میدان وچ بھی انہاں دی محبت نالی اٹھیے، کیونکہ حب درویشاں کلید جنت است، دشمن ایشاں سزائے لعنت است۔ جڑے اللہ والیاں دے نال پیار کردے نے، اللہ والیاں دا پیار جنت دی چابی ہے تے انہاں دے دشمناں نو لعنت تو سوا کچھ بھی نہیں لبدا۔ اللہ خود فرماندا ہے من عاد لی ولیا فقد آذنتہ بالحرب، جن نے میرے ولی نال دشمنی کیتی او دے نال تے میرا اعلان جنگ ہے۔ اللہ آندا میں انہوں کو نہیں چھڑنا جن نے میرے یار دے نال دشمنی کیتی تے میں انہوں جنت وچ ضرور کلاواں گا جیڑا میرے یار نال میرے ولی نال پیار کردا رہیا۔ اس مضمون نو بیان کرن دے واسطے میں قرآن مجید چو بڑی معروف آیت کریمہ تلاوت کیتی ہے۔ رب کریم نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ بھول گئے ہو؟ پھر پڑھ دینا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ پھر پڑھ دینا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اللہ فرماندا ہے اے ایمان والے ہو اللہ تو ڈرو، وکونوا مع الصادقین، تے جیڑے میری امت دے سچے نے نا انہاں دے نال لگ جاؤ۔ اللہ اندر سچیاں دے نال لگ جاؤ تے آکھن کنہاں نوں دیا ہے؟ ایمان والیاں نوں۔ ایمان والے ہو سچیاں نال لگ جاؤ۔ یا اللہ ایمان تے لین دا ہے یہی وڈی دولت ہے، ہن اگلا کام سچیاں نال لگ جاؤ کی لوڑ ہے؟ سوال تے آ سکدا ہے نا ذہن چ۔ ایمان تے لین دا ہے جدے نال نجات ہونی ہے، جدے نال جنت چ جانا ہے، ایمان تے لین دا ہے تے ہن سچیاں دے نال جڑن دی سچیاں نال لگن دی کی لوڑ ہے؟ یا اللہ سانو کیوں حکم دین دیاں میں کہ ہن ایمان تو بعد سچیاں نال بھی لگ جاؤ؟ اللہ پاک فرماندا ہے تانوں نہیں پتا جڑا ایمان دا خزانہ میں تانوں دیتا ہے نا، ایمان دا خزانہ یہ بڑا وڈا خزانہ ہے۔ اج تے دنیا دا خزانہ کسے کول آ جاوے تے چور ٹکن نہیں دیندے، ساڈا چھوٹا جہا گلا کسے چھڈیا نہیں، ہاں پہلا بھی ایک کری چک کے لے گئے پیسے کڈ کے تے پیلیاں چ سٹ گئے، تے راتی بھی جناب انج ہی ہویا، لے کے تے باہر جا کے پیسے کڈ کے تے گلا سٹ کے تے ٹر گئے۔ اون تے تیلا اودا ہی نہیں رہنا، رب دے گھر دیاں رونقاں لگیاں ہی رہنیاں۔ چور دا دیوا کدی نہیں بلیا،
یہ گل ہمیشہ یاد رکھنا، دیوا اودا ہی بلدا ہے جیڑا رب کولوں منگ کے تے کھاندا ہے، جیڑا اپنے رب دے دتے ہوئے اتے راضی رہندا ہے، ہمیشہ چولہے اودا ہی بلدے نے۔ تو اللہ فرماندا ہے جے کسے کول پیسہ آ جاوے تے لوکی مگر لگ جاندے نے، چور تے ڈاکو لٹیرے مگر لگ جاندے نے۔ فرمایا دنیا دا پیسہ کی حیثیت رکھدا ہے ایمان دے اگے، ایمان تے اس تو وڈی دولت ہے۔ اللہ فرماندا ہے اس دولت دی حفاظت کرو، اس دولت دی حفاظت کرو، تے تسی اپنے آپ ہی حفاظت نہیں کر سکتے اس دولت دی۔ اللہ فرماندا ہے میں شیطان نو اپنے ولیاں تو دور رکھیا ہے، یہ میرے ولیاں دے نیڑے نہیں لگ سکتے، تے پیسے دے چور دنیا دار ڈاکو لٹیرے تے ایمان دا ڈاکو تے لٹیرا شیطان، اللہ فرماندا ہے ایدے کولو بھی تے بچنا ہے نا، تے ایدے کولو بچنا ہے تے کیویں بچنا ہے؟ فرمایا سچیاں نہ لگ جو تہاڈا ایمان بچ جاوے گا، ولیاں دے نال لگ جو تہاڈا ایمان بچ جاوے گا۔ کئی بندے آندے نے نہیں جی پیراں کول کی پیا ہے، پیراں فقیراں کول نہیں جانا چاہیے، ایتھے تھوڑی جی ونڈ ضروری ہے۔ پہلے نمبر تے اسی جھوٹے بندے نو، بے ایمان بندے نو، بد عقیدہ بندے نو، بھیڑے بندے نو، چرسی تے پنگی اور غیر شرع بندے نو اسی اللہ دا ولی مندے ہی نہیں، اسی نہیں مندے، انج دیاں نو اللہ دا ولی اسی نہیں مندے، اسی اللہ دا ولی ہوئی انہوں ماننے ہیں جیڑا آپی بھی سونا ہوئے، عقیدہ بھی سونا ہوئے، دین دا علم بھی ہوئے، او دے کل تقوی بھی ہوئے، تے او دے کل نبی پاک دے سینے مبارک والا فیض بھی ہوئے، سچا بھی ہوئے، تے قرآن و سنت دے مطابق چلن والا بھی ہوئے، نمازی بھی ہوئے، بے نمازی ولی نہیں ہو سکتا۔ ایک گل ذہن چ رکھنا، اللہ ہدایت دے ساڈی قوم نو، ساڈے معاشرے نو، اسی نہیں ویندے کنوں مننا کنوں نہیں مننا، جے مننے ہیں تے اننے واہ ہی مننے ہیں، انج نہیں مننا چاہیے۔ آندے نے پانی پیو پون کے تے مرشد پھڑو چن کے، گل لوکھی تے نہیں لگن دی، پانی پیو پون کے تے مرشد پھڑو چن کے، گرائی کرنا لا مرشد نہیں پھڑنا چاہیے۔ یہ گل ذہن چ رکھنا، اور مرشد ہی کہتا جدی اپنی حوث ہی نہیں مکی، انہیں مریداں نو کی دینا ہے؟ مرشد ہووے، مرشد ایسا ہووے جیڑا دو جگ خوشی وکھاوے، پہلے غم ٹکڑے دا مٹاوے، وط رب دا راہ وکھاوے۔ تے اج جنیاں صفتاں میں دسیاں نہیں تے تھوڑیاں نے، تے غوث پاک چے دو ود نے، غوث اعظم چے اس تو ود نے۔ کون غوث اعظم؟ اللہ دی قسم نان کیوں ویکھ لو تے تاویں آلہ، جے غوث پاک دا داد کا ویکھ لو تے تاویں آلہ، جے دھیان ماریے نا داد کے وال تے شجرہ پڑھیے تے جا امام حسن نال ملدا، تے جے ماں وال چاتی ماریے، ایڈی بختاں والی ماں، ایڈی کرماں والی تے برکتاں والی ماں، جے ماں وال چاتی ماریے تے شجرہ ٹردہ ٹردہ امام حسین تک پہنچتا ہے۔ جدی جد آلہ، نان کے آلہ، داد کے آلہ، اللہ دی قسمیں آپ دے ابو او جے پھڑیا تے ایک سیب ہی ہے نا، پھڑیا تے سیب ہی ہے نا، تے نالے ہی سوچ آ گئی پتہ نہیں کدھا کھا لیا، پتہ نہیں کدھا کھا لیا، ایتھے سب کچھ کھا کے ڈکار مارے جان دے نے، پر غوث پاک دا باپ ہے نا، ایک سیب کھا لیا ہے تے پھر معافی منگی جا کے، او بھی اگوں نظراں والے سن، انہاں ویکھیا بھی جڑا سیب دی معافی منگن آیا اے بھی کوئی عام نہیں، انہاں بھی آکھیا پترا انج نہیں لبنی معافی، پہلا گوڈی کرنا ایسے باغ دی، تے کنی دیر گوڈی کروائی، تے پھر جان دے سن ہے ہیرا، ہے ہیرا، تے جناب پھر جس ویلے گوڈی کروائی نا تے کہندے جی ہون معافی ہے، ہون معافی ہے۔ ایک دی گل ہے غوث اعظم دے ابا جی دی، ویکھو جی دا ابا ایڈا آل ہے، تقوی دا پہاڑ جی دا باپ ہے، بیٹے دی کیا ہی شان ہے، جناب ہون معافی ہے جی،
وہ بھی نظر آلے سن حضرت عبداللہ سومعی رحمت اللہ تعالی علیہ آپ دے نانا جی کہندے نانا ہجے معافی نہیں جی ہن کیویں معافی ہے کیا ہن تینوں ایک ہور کام بھی کرنا پئے گا جی وہ کیڑا ہے جیڑا مرضی کروا لو میں ایتھے معافی لے کے ہی جانا اگلا کھاتا بڑا ڈاڈ ہے اج سانو تے ایتھے پرواہ کوئی نہیں نا پر ولیاں نو پرواہ ہے انہاں کہ اگے حساب دینا اوکھا ہے ایتھے جویں دل جے کروا لو تے آپ دے ابا جی آندے نے ہن کیڑی ہے کہنے لگے میری ایک بیٹی ہے میری ایک معذور ہے ویکھ ہو نہیں سکدی بول ہو نہیں سکدی ٹور ہو نہیں سکدی پھڑ کچھ ہو نہیں سکدی تے تینوں پترا او دے نال شادی بھی کرنی پینی ہے ہن اگے کی سی یہ تے پتہ ہی نہیں سی نا یہ سارا کچھ چولی پا لیا قبول کر لیا تے مینوں معافی مل جاوے ایک سیب دی معافی مل جاوے ایک سیب دی معافی مل جاوے ایتھے جناب جو مرضی کری آؤ کدی معافی دا خیال ہی نہیں آیا کدی خیال ہی نہیں آیا پہ میں بھی معافی مانگ لواں لیکن سرکار غوث پاک دے والد دی شان ویکھو سبحان اللہ دا ہے موڑ اور اچھی کہہ لو تساں بھی جمعے بعد ہی کہنی ہوندی ہے ہر جمعے کہنی ہوندی ہے اگے پیچھے تساں بھی کدی نہیں اچھی ساری کہو سبحان اللہ حضرات توجہ فرماؤ آپ دے ابا جی کہنے لگے بابا جی جو آتے ہو مینوں قبول جو آتے ہو مینوں قبول فرمایا پھر میں تیرا اپنی بیٹی دے نال نکاح کر دینا نکاح ہو گیا جدوں آپ کمرے دے اندر گئے جدوں کمرے وچ گئے کمرے وچ نوری نور کمرے دے اندر نوری نور ایک بڑی خوبصورت نوجوان لڑکی بیٹھی ہے جڑی ویکھ دی بھی ہے ہاتھ بھی ٹھیک نے پیر بھی ٹھیک نے کوئی معذوری نہیں جلدی نال ویکھ کے باہر آ گئے کہندے بابا جی جدی تسی گل کر دے سو او نہیں جدی تسی گل کر دے سو آپ دیاں اکھاں تو اتھرو آ گئے کہنے لگے بیٹا سالے او نبی نہیں اس واسطے وے انہیں کدی انہاں اکھاں نال غیر محرم نو نہیں ویکھیا انہاں ہتھاں نال کدی برائی نہیں کیتی انہاں قدماں نال کدی برائی ٹر کے نہیں کیتی کہنے لگے معذوری اس تو میں پر بیوی تیری ہے بیوی جڑی ہے وہ تیری لوا جے باپ عظمتاں والا تے شانہ والا باپ ہے کہ نہیں سبحان اللہ اے جے باپ اللہ دی قسمیں تے آپ دے باپ دا تقوی یہ تے تساں سندے ہی رہندے ہو نا جڑی گل میں ہن سنائی ہے جڑا اس وقت دا خلیفہ سی نا او دے بندے شراب دے مٹکے چک کے نا سراں تے جان دے کھلے دل بے تڑک جویں ایتھے کسے نو پرواہ نہیں نا جو مرضی کری جان دے نے جو مرضی کری جان دے نے اللہ دی قسمیں وہ عدالت لگنی ہے جتھے پوچھ ہونی ہے یہ سارا کچھ پوچھیا جانا ہے وہ تینوں کھان لئی تے حلال چیزاں دیتیاں سن تو حرام دے مگر کیوں پہ گیا سن تینوں پین لئی ستھریاں تے پاک چیزاں دیتیاں سن تو انہاں نپاک پیشاب ورگیاں چیزاں دے مگر کیوں پہ گیا تے خلیفہ دے بندے بے تڑک ہو کے نا تے مٹکے چک کے شراب دے جان دے آپ دے ابا جی شیخ ابو صالح اصل انہاں دا نام سی سید موسیٰ کنیت ابو صالح تے لقب جنگی دوست جا کے نا تے فٹافٹ انہاں دے مٹکے سراں تو انج ڈگے پنے انہاں دے مٹکے وہ بڑے تڑے سن اسی خلیفہ دے بندے ہیں جویں حکومت دا بندہ ہوئے تے جنوں ڈاری کوئی نہیں ہوندا بدماشیاں جنوں مرضی لائی ہون انج کر کے وہ بھی اپنے آپ کو بدماش ہی سمجھتے سن کہ سانو کون پوچھنے والا ہے مٹکے شراب دے چک کے
تے جائی جان دے نے آپ نے جا کے تے پن دیتے تے سید زادہ پھر جدو کھلوتا نا سامنے تے پھر کدے کل چال چلی جائے اللہ نے سید زادے دا روب جیڑا انہاں اتے تاری کر دیتا روب پا دیتا تے گل بھی نہ آئی اے بھی نہیں پوچھیا ساڑھے مٹکے کیوں توڑے جے اوتھوں تے نکل گئے تے جا کے خلیفہ وقت نو آندے نے وہ سید موسیٰ نے مٹکے پن چھڑے جے وہ تے ڈریا بھی نہیں جے انہیں تے بھی نہیں ویکھیا خلیفہ دے بندے نے حکومت دے بندے نے اے بھی نہیں انہیں ویکھیا وہ کہنے لگا جلدی کرو سدو سید موسیٰ نو سدو انہیں اللہ دے ولی رب دا قرآن آندا ہے انہاں تے ڈر ہوندا ہی نہیں جیڑا ولی ہوندا انہوں تے ڈر ہے اللہ اپنے قرآن دے اندر فرماندا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون اللہ فرماتا ہے میرے ولیوں نے جنہوں نہ کوئی غم ہے نہ کوئی خوف ہے ولی ہندائی ہووے جنہوں حکومت دا ڈر کوئی نہیں ہوندا جنہوں کسے چودھری تے ایم پی تے ایم این اے دا ڈر کوئی نہیں ہوندا اللہ دے ولی دی شان ہے جے او ڈردا ہے بس اللہ کولوں ہی ڈردا ہے اے جے اللہ دے ولی دی شان جے ڈردا تے کتھوں ڈردا ہے رب کولوں جیڑا دنیا داراں کولوں ڈردا او تے ولی ہوندا ہی نہیں آپ نے کہا چل لو میں چلنا او دے کول چلے گئے تے او بڑے غصے دے نال پوچھدا ہے مٹکے تساں پنے نے تے علی دے گرانے دا شیر بڑا گرج کے آہوں میں پنے نہیں تساں کیوں پنے نے کہندے میں محتسباں دے نے حساب لین والے نو کہندے میں محتسباں کہندے تانوں کنے محتسب بنایا حکومت تے ساڈے ہاتھ وچ تانوں کنے اے عہدہ دتا ہے پوچھ پرتیب دا تانوں کنے عہدہ دتا ہے انہوں نے وے سی بھی عہدہ تے اساں ہی دینا سی نا تے اگو جڑی سید زادے نے گل کیتی تسی کہو سبحان اللہ بڑے ٹلے ہو کے یار کہندے ہو ذرا اچھی گج وج کے کہو سبحان اللہ اینی اچھی سبحان اللہ کہو جنہوں نیند آندی ہے پی او دی نیند اٹھ جاوے حضرات توجہ فرماؤ اللہ کریم قرآن مجید دے اندر ارشاد فرمایا آپ فرماتے ہیں کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر اللہ فرماندا تسی بہترین امت ہو بہترین اس واسطے ہو نیکی دا حکم کر دے ہو برائی تو منع کر دے ہو خلیفہ وقت نو جواب دیتا او ظالماں میں تیرے عہدیاں دا محتاج نہیں مینوں عہدہ میرے رب نے دیتا ہے مینوں عہدہ میرے رب نے دیتا ہے گل دی سمجھ آ رہی ہے اے باپ جے سرکار غوث پاک دے ڈرے کوئی نہیں جدو اینی گل کیتنا میرے رب مینوں عہدہ دیتا ہے تے کمبن لگ پیا اللہ نے او دے اوتے روب پا چھڈیا او دے اوتے روب پا دیتا تے کمبن لگ پیا کہندا جی میں بھی تانوں اپنے والوں بھی عہدہ دینا میں تانوں اپنے والوں بھی عہدہ دینا حضرات توجہ فرماؤ جس ویلے انہیں اینی گل کیتی میں اپنے والوں عہدہ دینا حکومت دی طرفوں عہدے دی جدوں آ پرے ہوئی آپ فرماندے نے ظالماں او سانو تیرے عہدیاں دی لوڑ ہی کوئی نہیں جیڑا اللہ نے دتا ہے ساڈے لئی اوہی کافی اللہ نے دیتا ہے ساڑھے لئی اوہی کافی رکھ اپنے عہدے اپنے کھول تھوکتے نہیں تختے سکندری
پر بستر لگاویں جن کا آقا تیری گلی میں. یہ جے باپ نانکا بھی اچھا تے دادکا بھی اچھا. توجہ ہے آپ دی ایک پپھی بھی ہے, اس پپھی دا نام ہے عائشہ, سیدہ عائشہ عابدہ زاہدہ سیدہ عائشہ. اللہ دی قسم غوث پاک اپنے خاندان دے نال کنی ایک عظمت اور شان رکھتے نے. قید پی گیا جیلان وچ, بارش نہیں ہوندی, لوکاں دعاواں بھی کیتیاں, تے جدو بارش نہ ہوئے جڑی نماز پڑھی دی ہے نا, نماز استسقاء وہ بھی پڑھی, پر بارش ہے پھر کوئی نہیں, بارش ہے پھر کوئی نہیں. لوکاں آکھیا سید زادی دا ویڑا ہے, چلو ہاں چلیے سیداں کرو کون خالی آئے. انہاں صلاح کیتی علاقے والیاں نے تے کٹھے ہو کے نا تے آپ دی پپھی دے کول آ گئے تے کہندے سید زادی ہو دعا ہی کر دیو, بارش نہیں ہون دئی, دعا ہی کر دیو. حضرات توجہ فرماؤ, جس میں لینی گالیں ہوئی آپ دی پپھی جڑیاں نے سیدہ عائشہ زائدہ راکیاں طیبہ جڑیاں نے, انہوں نے اپنے گھر دے وچوں چاڑو پکڑے اپنے ویڑے دے اندر مارنا شروع کر دیتا. جدو چاڑو وج گیا ہاتھ اٹھا لے اللہ دی بارگاہ چ عرض کیتی مولا چاڑو میں لا دیتا ہے ترونکا تو لا دے. چاڑو میں لا دیتا ہے ترونکا تو لا دے. لوگ کہتے ہیں اجے گھراں چ نہیں سان گئے تے بارش آ بھی گئی. لو جناب اے جے نانکا تے دادکا غوث پاک دا ایڈیاں شانہ والا نانکا تے دادکا تے میاں صاحب نے اے دی ترجمانی کیتی ہے. کھڑی دے تاجدار رومی کشمیر تے آپ فرماندے نے دادک نانک ولوں چا دادک نانک ولوں چا تے سچا حسبوں نسبوں نبیاں تو گھٹ نہ رہیا. ہر صفتوں ہر وسبوں. بھائی دوستو, سرکار غوث پاک وہ ہستی نے کتاباں چ لکھیا ہے, ہجے دنیا تے نہیں سن آئے, تے جڑے ولی پہلا آئے نا انہاں ولیاں نے آپ دے آن دے تذکرے کیتے. پہلا ہی دسیا کہ 5ویں صدی ہجری وچ ایک اللہ دا ولی ہونا جی دا نام عبد القادر ہونا ہے, جی دا نام عبد القادر ہونا ہے. حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ انہوں نے لکھیا جناب, حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ میں اپنے آستانے تے بیٹھا, کون والا ڈریا نہ کرو, ولیاں دا نام لین لگیاں بھی ڈرنا تے پھر کادی زندگی اچھی ساری کہو. حضرت جنید بغدادی اے پتہ کیڑے بابے نے, اللہ دی قسمیں اے غوث پاک دے بھی پیر نے تے داتا صاحب دے بھی پیر نے. حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ ایڈے وڈے ولی نے. حضرت جنید بغدادی کہندے میں اپنے مدرسے چ بیٹھا انج کر کے مراقبہ کرن دیا, مراقبہ کرن دیا. مراقبہ سارے بندیاں نو نہیں پتا کی ہوندا ہے, جڑے بندے نسبت والے نے انہاں نو پتا ہے مراقبہ کی ہوندا ہے.
یہ مرشد دی طرفوں اجازت ہوندی ہے کلیاں بہ کے نا اکھاں بند کر کے کچھ پڑھ کے تے پھر بندہ بہ جاندا ہے تے پھر جے کرم ہوے گناہ اینے نہ گناہاں نال لبڑیا نہ اینا ہوے تے پھر اکھاں تے بند ہوندیاں نے پر باطن دیاں اکھاں کھلیاں ہوندیاں نے. تے حضرت جنید بغدادی فرماندے نے میں مراقبہ کرن دیاں تے مراقبے دے اندر حضرات توجہ فرماؤ آپ آندے نے میں مراقبہ کرن دیاں مینوں عالم غیب دے وچوں آواز آئی جنید 5ویں صدی ہجری دے اندر میرے محبوب دی اولاد دے وچوں ایک بچہ ہوئے گا جدا نام عبدالقادر ہوئے گا جدا نام عبدالقادر ہوئے گا وقت دا کتب ہوئے گا سارے ولیاں دا شہنشاہ ہوئے گا اس گل دا پابند ہوئے گا جدوں آوے گا ادو کہے گا قدمی ہی علی رقبتی کل ولی اللہ مینوں مراقبے دے اندر دسیا گیا کہ 5ویں صدی ہجری دے اندر ایک بچہ پیدا ہوئے گا جڑا نبی دے گھرانے وچوں ہوئے گا نام عبدالقادر ہوئے گا قطب عالم ہوئے گا او کہے گا سارے ولیاں دی گردن تے میرا قدم سارے ولیاں دی گردن تے میرا قدم ہے او ایک گل کہے گا تے سرکار غوث پاک نے پھر آکھی او بھی ویلا آیا آپ نے آکھی قدمی ھذا علی رقبتی کل ولی اللہ جدو آپ نے بغداد وچ بہ کے ایک گل آکھی نا کہ میرا ہر ولی دی گردن دے اتے قدم ہے اتے ہر ولی دی گردن دے اتے قدم ہے. ایک بزرگ نے جنہ دا نام ہے شیخ عدی بن مسافر کہندے نے اس ویلے دے جننے بھی ولی سن سارے تونا سٹ لئیاں سارے نے تونا سٹ لئیاں سارے تونا سٹ لئیاں. شیخ عدی بن مسافر کہندے نے او بھی ولی سن جڑے زمین تے بھی سن تے او بھی ولی سن جڑے پروازاں بھی کردے سن او بھی ولی سن جڑے پروازاں بھی کردے سن. رب نے اپنے ولیاں نو طاقتاں دتیاں نے تینوں کادی پیڑ پیندی ہے کہ لو جی اے ولی انج کتھوں کر سکدے نے جیڑا ہوئی رب دا یار جاوے جیڑا ہوئی رب دا جاوے پھر رب انہوں نوازدہ بھی ہے پھر اللہ انہوں کمال بھی دیندہ ہے. کہندے جڑے اڈن والے سن انہاں بھی تونا سٹ لئیاں جڑے زمین تے بیٹھے سن انہاں بھی سٹ لئیاں تے کہندے کم و بیش 700 تے او سی 700 ولی تے او سی جڑے اڈن والے سن جنہاں نو پرواز دی طاقت ملی سی. کا دی طاقت پرواز دی طاقت ملی انہاں بھی تونا سٹ لئیاں تے کچھ او سن جنہاں زمین نو ہی آباد کیتا سی. اے زمین نہ ولیاں نال ہی آباد ہے انہاں نے بھی اپنی تونا انج کر کے تے سٹ لئیاں. ایک بزرگ نے شیخ احمد رفاعی رحمت اللہ تعالی علیہ یہ اپنے مریداں چ بیٹھے تو جدو سرکار غوث پاک نے فرمایا نا قدمی ھذہ علی رقبتی کل ولی اللہ تے بیٹھے مریداں وچ نے تے انج کر کے تونا تھلے ہی تون کر لئی. مریداں کیا حضور کی ہویا ہے حضور کی ہویا حضور کی ہویا تون ہی تھلے سٹ لئیے. آپ فرماتے نے تانوں نہیں پتا بغداد وچ پیراں دے پیر نے آکھیا میرا قدم ہر ولی دی گردن دے اتے میرا قدم ہر ولی دی گردن دے اتے وے. تے عطائے رسول ہند الولی خواجہ خواجگان حضرت خواجہ غریب نواز خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ غزنی خراسان پہاڑاں دے وچ اس ویلے آپ عبادت چ سن عبادت چ مصروف سن تے روحانی طور تے سرکار غوث پاک دی آواز سنی روحانی طور تے آواز سن لئی سبحان اللہ کو یار
حضرات توجہ فرماؤ، جس ویلے روحانی طور تے آواز سنی حضرت خواجہ اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ نے اپنی گردن جھکا لئی تے گردن جھکا کے کہندے نے لا بلائنی و راسی، بغداد وال منہ کر کے عرض کردے نے لج پالا تواڈا قدم نیرا میری گردن تے نہیں، میرے اکھاں تے بھی ہے، میرے سر تے بھی ہے، تواڈا قدم جیڑا ہے او میرے سر اکھاں تے بھی ہے۔ آپ نے تے فرمایا نا سب دیاں تونا تے میرا قدم ہے، یہ آندے نے نانا زور ہے صرف تونا تے نہیں، ساڈیاں اکھاں تے بھی تواڈا قدم تے ساڈے سر تے بھی تواڈا قدم۔ ادھروں اینا روحانی طور تے آواز سن کے تے اے کیا، ادھروں اینا جدو اے کیا تے غوث پاک نو روحانی طور تے آواز اتھے پہنچ گئی۔ ولیاں دیاں کرامتاں نہ ڈر کے بیان کرنیاں چاہیے تے نہ ڈر کے سننیاں چاہیے۔ اے لوگ حضرت سلیمان علیہ السلام تے امتی دی کرامت نو ماندے نے تے نبی پاک دے امتی دی کرامت ہی نہیں ماندے، پھر بدعقیدگی ہے کہ نہیں، نا انصافی ہے کہ نہیں؟ ادھر ماندے نے اکھ جھپکن تو پہلا تختہ آ گیا چک کے لے آندا سی، لے آندا کنے میں جڑا آندا مینوں کتاب چو تھوڑا جا علم ہے، تھوڑا جا علم مینوں کتاب چو ہے، تے غوث پاک دا علم جڑے فرماندے نے درست العلم حتی صرت و کتبن، میں پڑھدا رہا اتھوں تک کہ مقام کتبیت تے پہنچ گیا۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ روحانی طور تے اوتھے آواز سن لئی، روحانی طور تے اوتھے آواز سن لئی۔ حضرات توجہ فرماؤ، جس ویلے آپ نے اوتھے آواز سنی شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے فرمایا لوگوں غیاث الدین دا پتر معین الدین جیڑا وے اونے میرے فرمان تو بعد سب تو پہلا گردن جھکائی ہے، اونے میرا ادب کیتا ہے، میرا حیا کیتا ہے، او وقت دا کتب ان قریب اللہ تعالی اللہ پاک انہوں ان قریب ہند دی حکومت عطا کرے گا۔ انہیں میرا ادب کیتا ہے، انہیں میرا حیا کیتا ہے، ادب کیتا ہے۔ حضرات توجہ فرماؤ، سرکار غوث پاک فرماندے نے ادب میرا کیتا ہے، پیارا نبی دا بھی بن گیا ہے، پیارا خدا دا بھی بن گیا، اللہ دا بھی پیارا بن گیا ہے تے مصطفیٰ دا بھی پیارا بن گیا ہے۔ یہ سرکار غوث پاک نے اتھے بہ کے کہہ دیتا کہ ان قریب انہاں نو ہندوستان دی ولایت او بمانا حکومت سی، بمانا حکومت حکمرانی، پھر آپ دی حکمرانی ہوئی ہے کہ نہیں؟ سبحان اللہ، ادب کیتا ہے، ادب کیتا ہے۔ تے شاعر نے اے دی جڑی نا ترجمانی کیتی ہے، واقعہ مرتبہ اے غوث ہے بالا تیرا، واقعہ مرتبہ اے غوث ہے بالا تیرا، اونچے اونچوں کے سروں سے قدم آلا تیرا، اونچے اونچوں کے سروں سے قدم آلا تیرا، واہ کیا مرتبہ اے غوث ہے بالا تیرا۔ کیا حضرت فرماندے نے سر بلا کیا کوئی جانے کہ ہے کیسا تیرا، سر بلا
کیا کوئی جانے کہ کیسا ہے تیرا؟ اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے تلوا تیرا، اولیاء ملتے ہیں آنکھیں وہ ہے تلوا تیرا۔ گلاں تے بڑیاں جیاں نے، جدوں آپ نے یہ گل کہی نا، باجۃ الاسرار کتاب دا نام ہے، او دے چ لکھیا ہے فرشتیاں بھی زبان حال نہ لاکھیا صدقتا، فرشتیاں بھی آکھیا عبد القادر سچ آکھیا ہے، تیرا ہی قدم جڑا سارے ولیاں دی گردن تے وے۔ تے بزرگ نے جنہ دا نام ہے حضرت شیخ خلیفہ اکبر، یہ آندے نے اودو سرکار غوث پاک نے کہہ دیتا سی قادمی حاضہی علی رقبۃ کل ولی اللہ، تو کہندے مینوں سرکار دی زیارت ہوئی، سرکار دی زیارت ہوئی، تو میں کہا سرکار عبد القادر نے انج آکھیا، عبد القادر نے انج کیا، تو سرکار فرماندے نے صحیح آکھیا نا، سرکار فرماندے نے صحیح آکھیا۔ میں تانوں عبارت پڑھ کے سنا دینا، فرمایا صادق شیخ عبد القادر فکیف لا هو القطب وانا ادعاہ، فرمایا انہیں سچ آکھیا ہے۔ یہ کون کہندے نے؟ نبی پاک۔ سرکار فرماندے نے ہاں ہاں تینوں نہیں پتا وہ کتب ہے، تے سرکار فرماندے نے تینوں نہیں پتا میری نگرانی وچ، جنوں انج بھی کہہ لئیے وانا ادعاہ، میریاں دعاواں او دے نال نے، میریاں دعاواں او دے نال نے۔ اللہ دی قسمیں سرکار غوث اعظم دیاں عظمتاں تے شاناں۔ ایک میں تانوں نویں گل سناواں، میں تجھی یہ سنا لگا، گلاں بڑیاں بڑیاں جڑیاں میں ہن وچوں چھڑ دتیاں تے میرا دل جڑیاں رہ گئیاں، پھر جو کوشش کران گے اگلے جمعے پھر انہاں دی سنا دیاں گے۔ اچھا، جس ویلے آپ دا وصال ہو گیا نا، آپ دا وصال ایسے مہینے ہویا تے جڑا ولادت ہوئی نا وہ یکم رمضان نو ہوئی، ولادت یکم رمضان نو ہوئی، پیدا تے ہو گیا پر سارا دن دودھ ہی نہیں پیتا، جدو افطاری دا ٹائم ہویا تے پھر دودھ پیتا، تے اگو روٹین ہی بن گئی دنے پی لینا، دنے کوئی نہ پینا، تے جدو افطاری دا ٹائم ہونا ادو پی لینا، ادو پی لینا۔ کتاباں چ لکھیا ہے کہ اگلے سال شک پی گیا بدل چ تے چند نظر ہی کوئی نہ آیا، تے لوکی کہنے لگے ادھروں پتہ کرو، ادھروں پتہ لگ جاوے گا۔ لوگ آئے، آپ دی امی نو پوچھیا، کہنے لگے انہوں نے اج دودھ کو نہیں پیتا، لہذا اج روزہ جے۔ یہ تے شانہ نے۔ جدو وصال ہو گیا نا تے کسے بزرگ نے انہوں خواب چ ویکھیا، حوالے نال گل کرن دے جدا دل کرے بعد چ حوالہ لے سکدا، انہوں نے ویکھیا خواب دے وچ بزرگاں نے، شیخ عبد القادر جیلانی رحمت اللہ تعالی علیہ نے کہنے لگے حضرت جی پیر تے تسی بھی بڑے بڑے ہو، تے فوت ہون تو بعد جدو منکر نکیر آئے تے انہاں کولو جان کیویں چھڑائی، انہاں کولو جان کیویں چھڑائی؟ آپ آندے نے غلط پوچھن دے ہیں، صحیح پوچھ، اے پوچھو انہاں میرے کولو جان کیویں چھڑائی؟ تو کی پوچھن دے ہاں بھئی میں انہاں کولو جان کیویں چھڑائی؟ وہ کہندے جی وہ کیویں؟ کہندے وہ اس طرح کہ جدو آئے نا دومی تے اوندے سار مینوں آندے نے من ربو کا، کی آندے نے؟ تے کہندے میں انہاں نوں آکھیا تانوں کسے دسیا نہیں پہ گل بات کیویں کرنی؟ جدو آئیے ملیے پہلا سلام لئی دیے تے تسی اوندے ہی من ربو کا سلام لئی جے۔ او جناب کہندے میں تواڈے سوالاں دے جواب کوئی نہیں دینے، پہلا تسی میرے سوالاں دے جواب دے۔ وہ پہلا تو انہاں اگے ود کے نا انہاں کہا جی سلام، ہاتھ ملایا تے آپ نے پھڑ لیا، جے ولی لا خوف علیہم ولا هم یحزنون ہے نا، وہ نرا ایتھے ہی نہیں، وہ قبر وچ بھی انجی ہے، انہوں اوتھے بھی کوئی خوف تے کوئی ڈر نہیں، پھڑ لیا بازو تے سلام لئی۔ کہندے نے پہلا میرے سوالاں دا جواب دیو۔ کہندے جی دسو تواڈے کی سوال نے؟ آپ آندے نے جدو جو رب نے تانوں پوچھیا کہ میں آدم نو بنا لگا خلیفہ بنا لگا، تسی اگو آکھیا نہ بنائی، تساں آکھیا اے خون ریزیاں کرے گا قتل کرے گا، تسی اگو اور مشورے دین لگ پے، یہ تواڈی غلطی ہے کہ نہیں؟ انہیں جو تانوں پوچھ ہی لیا تے تسی آندے مالکا جویں تیری مرضی ہے، تسی اگو کہن لگ پے کہ نہ بنائی،
تے جنہ دے بارے تساں آکھیا نا بنائی تانوں پتہ انہاں چ نبی بھی سن تانوں پتہ انہاں دے وچ نبی بھی سن یہ نبیاں دی بے ادبی نہیں یہ نبیاں دی توہین نہیں جدوں اینی گل کیتی تے منکر تے نکیر آندے نے ولا سی کوئی دوویں سن کیڑا اسے دوویں سن سارے ہی سن فرمایا بھاویں سارے ہی سو اس ٹائم تے قابو تسی آئے ہو نا تے کہنے لگے پھر سانو چھڈو میں دوجیاں نو پوچھ کے آواں تے صحیح آپ نے ایک نو تے چھڑ دیتا تے ایک نو پھڑی رکھیا تے او گیا تے جا کے فرشتیاں نو آکھیا پی آ گل بات ہے اللہ پاک فرمایا کی گل ہے اے جی عبد القادر نے پھڑیا او آندا آ کم تساں کیوں کیتا آ کم تساں کیوں کیتا تے ہن اللہ پاک فرمایا دسو تسی کی آندے ہو کہندے جی ساڈی غلطی تے ہے وے تسی بھی ادو چپ کیتے جدو میں آکھیا انی عالم ما لا تعلمون جو میں جاننا تسی نہیں جان دے تے غلطی تے ہے نا تے یا اللہ ہن کی کریے اور میں جا سارے فرشتیاں دی طرفوں نا تو ہی نمائندہ بن جا نمائندہ بن جا تے جا میرا محبوب بندہ ہی عبد القادر او اللہ دی قسم قبر چ جدا تو بھی چھٹ جاوے تے جو آپ ہی قبر وچ ہوے فرمایا جا حضرات توجہ فرماؤ جس ویلے اللہ نے فرمایا جاؤ میرے محبوب بندے دے کولوں جا کے معافی منگو منکر نکیر دے وچوں ایک جڑا نمائندہ بن کے گیا واپس آیا تے آ کے کہنے لگا اے عبد القادر ساڈی غلطی ہے سانو معاف کر دے ساڈی غلطی ہے سانو معاف کر دے اللہ دی بارگاہ چ عرض کیتی یا اللہ میں معاف نہیں کرنا جنی دیر تک انہاں دی ڈیوٹی نہ لاوے میرا جیڑا بھی مرید قبر وچ آوے اے جرت نہ کر سختی نال پیش نہ آؤ یا اللہ میں انہی دیر تک معافی نہیں دینی جنی دیر تک وعدہ نہیں کردا میرے ہر مرید نو تو معاف کر دے گا میرے ہر مرید نو معافی مل جاوے اللہ اکبر یا رسول اللہ زندہ باد یا غوث اعظم کنی شان ہے یار ہیں کنی شان ہے نبی پاک تے نال حضرت موسیٰ علیہ السلام بغداد چاہے روحانی طور تے سرکار ہوندے جاندے نے اپنے غلاماں کو تے حضرت شیخ عبد القادر جیلانی فرماندے نے میں بیٹھا تے میں سنن دیاں تے سرکار حضرت موسیٰ علیہ السلام نو آندے نے کوئی تیری امت چینج دا ہے اور جدے اتے نبی پاک فخر کرن سرکار فرماندے نے تیری امت چے دے ورگا کوئی ہے تے موسیٰ علیہ السلام آندے نے نہیں جی نہیں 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 سبحان اللہ میری امت چے دے ورگا کوئی نہیں تے اس تو بعد سرکار کول سی ایک جبہ آپ نے لا کے تے شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے پوایا سرکار غوث پاک نو پوایا تے موسیٰ علیہ السلام آندے نے جی یہ کی کہندے قطبیت دا اے جبہ اے خلعت قطبیت وہ میں پہنایا ہے اللہ دی قسم ایڈے وڈے پیر نے عارفاں دے سلطان کی آندے نے اچھی ساری کہو سبحان اللہ تقریر بڑی سی لیکن الحمدللہ ان جو ولیاں دیاں باتاں نے ساڈا سنیاں دا تے خاصا یہ ہے ساڈا تے خاصا یہ ہے تے پیرے باؤ کی فرماندے نے آپ فرماندے نے بغداد شہر دی کی نشانی اچھیاں لمیاں چیراں ہو اے تن میرا پرزے جیویں
اپنی پاکے تیرل سا سنگ فقیران بغداد شہر دے شہر دے شہر دے شہر دے شہر دے بغداد شہر دے میں ٹکڑے منگ سا تے کرسا